مکے دیاں فضاواں گواہ نے ادھر کی ویکھدے نے مکے دے کافراں نے گردنا چک چک کے ویکھیا سامنے دھوڑ جناب والا نظر آئیے دھوڑ دھمدی نظر پئی آوندی ہے ادھر صحابہ دے کلیجے ٹھر گئے کافراں دے سینے سڑ گئے ویکھیا قافلہ قریب آ گیا ادھروں قافلہ مکے وچ داخل پیا ہوندا ہے ادھر سورج چھپدا پیا قافلہ مکے ہی داخل ہو گیا سورج چھپ گیا میرے نبی امام الانبیاء معراج تے گئے تے آئے نمازاں پنجاواں تو پنج آئیاں کئیاں نو پریشانی پنجاں تو بھی پریشانی پانچ نمازاں جڑے لے آئیاں یا اللہ تو پہلیاں امتاں کلیاں عمرہ بڑیاں دتیاں انہاں دی نیکیاں چ بھی زیادہ عمر یا رب العالمین ساڈی عمر ہی تھوڑی مولا نمازاں پانچ اسی انہاں نال کیویں موازنہ کرانگے انہاں دیاں نیکیاں نال آواز آئی محبوبہ پریشان نہ ہو اپنے غلاماں نو خوشخبری دے دے جڑا پانچ نمازاں پڑھے گا پانچ وار معراج کرے گا الصلاۃ معراج المومنین پانچ نمازاں پڑھن والے نو مبارک ہوئے پانچ نمازاں پڑھن والا پانچ دفعہ معراج کردا ہے نماز کی یہ یا اللہ نال کلام ہو رہا ہے نماز پڑھن والے نماز پڑھ اس طرح یا تو رب نو ویکھنا پیا یا رب تینوں ویکھدا پیا وے نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب نال نماز دے وچ گل بات ہو رہی ہے اللہ نال گلاں ہو رہی نے اہدنا الصراط المستقیم اللہ سانو سیدھے رستے تے چلا نماز وچ اللہ نال گلاں باتاں ہو رہی نے فرمایا محبوبہ تو کیڑا ثواب کم کرایا ہے نمازاں کم کرائیاں ہی حبیبہ تیری شان نو لکھاں سلام ہون محبوبہ تیری عظمت نو کروڑاں درود ہون تیری ذات تے محبوبہ جڑا تیرا غلام پانچ نمازاں پڑھے گا نا محمد دا رب نو 50 نمازاں دا ثواب عطا کرے گا اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا آخری بات ایک دن آپ بیٹھیاں نے سرکار دی بار معراج شریف تو بعد بیٹھیاں سرکار دی بارگاہ چ تے سونے نبی مصطفیٰ جان رحمت دا دریا رحمت جوش وچ آیا تے ساڈی ماں جی مومنہ دی ماں جی اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نو سرکار نے فرمایا عائشہ منگ جو منگنا ہی جو پوچھنا ہی پوچھ منگ جو منگنا ہی آکھیا سونے رب دا رسول میرے حصے آیا مینوں اور کی چاہیے پھر سرکار نے فرمایا عائشہ منگ جو منگنا ہی پھر فرمایا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے اجازت دیو تے میں اپنے بابا صدیق اکبر نو پوچھنا لواں میں کی منگا فرمایا جا عائشہ تینوں اجازت ہے جناب صدیق اکبر کو لا کے عرض کر دیا نے بابا میرے سرتاج من نبیاں دے شہنشاہ نے فرمایا ہے عائشہ منگ جو منگنا ہی تے میں آکھیا رب دا رسول میرے حصے ہے مینوں اور کی چاہیے تے کملی والے پھر فرمایا منگ عائشہ کی منگنا ہی تیسری بار فرمایا منگ کی منگنا ہی اج رحمت مصطفیٰ جوش وچے تے میں کی منگا صدیق اکبر فرمان لگے بیٹی جا کے اے منگ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب نال جڑیاں تہاڈیاں راز دیاں گلاں ہوئیاں نے نا راز دیاں گلاں جڑیاں تہاڈیاں رب نال ہوئیاں نے محبوبہ انہاں وچوں ایک راز دی گل دس دے بس اے منگ لے اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا آئیاں عرض کیتی سونا تساں فرمایا منگ جو منگنا ہی ہاں منگ عائشہ عرض کیتی سونیا پھر جڑیاں تہاڈیاں معراج دی رات رب نال راز و نیاز دیاں گلاں ہوئیاں نے نا او راز دی گل بات وچوں ایک گل مینوں بیان فرما دیو ایک بات مینوں دس دیو ایک گل جڑی تساں رب نال کیتی رب نے تہاڈے نال کیتی ہے نبی مصطفیٰ جان رحمت نے فرمایا مسکرا کے فرمایا عائشہ اے راز دیاں گلاں وچوں ایک گل جڑی تیرے حصے آن لگی نا وہ ہی جڑی تینوں دسن لگا واں کہ جیڑا بندہ میرا امتی دو ٹوٹے دل جوڑے گا نا جیڑا میرا امتی دو ٹوٹے دل جوڑے گا میرا آج دی رات رب نے میرے نال گل کیتی ہے جیڑا میرا امتی دو ٹوٹے دل جوڑے گا اللہ پاک انہوں جنت عطا فرمائے گا جدو یہ گل اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے آ کے دسی نا جناب صدیق اکبر نو آپ رون لگ پے پوچھے بابا روئے کیوں فرمایا رویا میں اس واسطے ہاں کہ تسی ایک چیز نو تک رہے ہو اے دا دوسرا رخ ویکھو نا تے اے بندا ہے جیڑا دو جڑیاں نو توڑے گا اللہ انہوں جہنم عطا کرے گا
دو ٹوٹے دل جوڑے گا اللہ انہوں جنت عطا کرے گا۔ معراج دی رات جڑا مصطفیٰ کریم امام الانبیاء نے رب نال 90,000 کلام کیتی ہے، 30 عامہ واسطے 30 خاصاں واسطے، 60 ایک پاسے کر دیو تے جڑی 30,000 اللہ رسول دے راز نے انہاں وچوں ایک راز ہے کہ جڑا دو ٹوٹے دل جوڑے، دو لڑیاں دی صلح کرائے، اللہ وحدہ لا شریک انہوں جنت عطا فرمائے گا۔ اللہ کریم تو انہوں میں